نستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم. وقال رسول الله صلى الله عليه وسلم عن أبي هريرة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم من أحب أن يبسط له في رزقه وأن ينسى له في أثره فليصل رحمه. رواه البخاري المسلم. تو قبول کر فیصلہ قرآن دا کوئی اور نہیں میرے نبی دی شان دا. کوئی اور نہیں میرے نبی دی شان دا. اللہ نعرہ تکبیر نعرہ تکبیر. جناب حضرت مولانا علامہ امتیاز حسین وردیزی صاحب اب آپ کے سامنے بلا تکلف تشریف لاتے ہیں. جناب قاری محبوب عوام خطیب ہردی العزیز جناب امتیاز حسین وردیزی صاحب حافظہ اللہ تعالی. نعرہ تکبیر. الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ. اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. انا نحن نزلنا الذکر وانا له لحافظون. قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم عن عثمان بن العفان رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم خیرکم من تعلم القرآن وعلمہ. صدق اللہ وصدق رسولہ النبی الکریم الامین ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین. بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ. سب سے اعلیٰ و اعلیٰ ہمارا نبی، سب سے بالا و اعلیٰ ہمارا نبی، اپنے مولا کا پیارا ہمارا نبی، دونوں عالم کا دولہ ہمارا نبی، ملک کونین میں انبیاء تاجدار، تاجداروں کا آقا ہمارا نبی. کرنوں بدلی رسولوں کی ہوتی رہی، چاند بدلی سے نکلا ہمارا نبی. جیسے سب کا خدا ایک ہے ویسے ہی ان کا ان کا تمہارا ہمارا نبی. سارے اچھوں میں اچھا سمجھیے جسے ہے ان اچھوں سے اچھا ہمارا نبی. مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام. پتلی پتلی گلیں قدس کی پتیاں،
ان لبوں کی نزاکت پہ لاکھوں سلام۔ اللہ تعالیٰ دی بے حد حمد و ثنا، تمام حمداں، تمام تعریفاں، تمام خوبیاں، بڑائیاں، یکتائیاں اس وحدہ لا شریک دے واسطے نے جڑا بالکل لائق حمد ہے، جدی صفات اندر، ذات اندر، اسماء اندر، افعال اندر کسے قسم دا بھی کوئی شریک نہیں۔ ساری کائنات میرے اللہ دی محتاج ہے، اللہ کسے دا محتاج نہیں۔ ساری مخلوق نو اللہ نے پیدا فرمایا ہے، لیکن اللہ پیدا ہون تو پاک ہے۔ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اے میرے اللہ دی ذات ہے۔ حمد و صلاۃ تو بعد درود و سلام نبی مکرم، صدر بزم کائنات، مصدر کائنات، منبع کائنات، مطلوب کائنات، مقصود کائنات، جان کائنات، جان جہان کائنات، امام الانبیاء، خطیب الانبیاء، خاتم الانبیاء، سرور انبیاء، میرے اور آپ دے پیارے نبی، ختم نبوت دا تاج پہن کے آن والے، آمینہ دلال، پیکر حسن و جمال، محبوب پروردگار، احمد مجتبیٰ، جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس و اطہر و اعلیٰ و بالا دے اندر ہدیہ درود و سلام دا نذرانہ عقیدت عرض کرنے تو بعد واجب الاحترام، واجب التعظیم میرے علماء اکرام اور معززین علاقہ اور جتنے بھی دور و نزدیک تو آپ احباب اس مسجد اندر حاضر ہو، اللہ تعالیٰ سب دا آنا اپنی بارگاہ عالیہ دے اندر مقبول و منظور فرمائے۔ اور ماشاءاللہ ساڑھے اسٹیج دی زینت، زینت العلماء، فخر العلماء حضرت علامہ مولانا قاری عبد الرحمن صاحب آپ تشریف فرما نے، دیگر ماشاءاللہ معزز شخصیات اسٹیج دی زینت نے۔ اور آج خوشی دی گھڑی ہے کہ ساڈا بیٹا محمد مظہر اور انہاں دے دوسرے بھائی ساتھی جنہاں نے قرآن پاک مکمل حفظ کیتا ہے، میں پورے ہلوال اور پورے جتنے بھی آپ احباب بیٹھے ہو بالعموم اور بالخصوص انہاں دے اساتذہ اکرام نو، انہاں دے والدین نو، انہاں دے نال پیار کرنے والیاں نو مبارکباد پیش کراں گا کہ جنہاں نے اس خوبصورت جڑا قرآن پاک دا حافظ قرآن ہو جائے، عالم دین ہو جائے، وہ دی شان بڑی ہے، عظمت بڑی ہے، مقام بڑا ہے۔ انشاءاللہ آگے جا کے بات کرنے ہیں تو میں سب تو پہلے مبارک پیش کراں گا انہاں بچیاں نو کہ جنہاں نے قرآن پاک نو حفظ کیتا ہے۔ اللہ تعالیٰ انہاں بچیاں نو عالم دین بھی بنائے، اللہ انہاں نو عالم دین، با عمل عالم دین بنائے۔ تو اے ماشاءاللہ محنت اساتذہ اکرام دی، والدین دی۔ تو میں تقریر کرن دا ارادہ لے کے نہیں آیا، میں بس مبارکباد واسطے حاضر ہویا سا، لیکن میں نے حکم فرمایا تو چند ایک باتاں میں ارادہ رکھنا کہ چند گزارشات آپ احباب دے سامنے پیش کراں تے جلدی جلدی میں اپنی گفتگو نو سمیٹا۔ میرے تو بعد بھی علامہ صاحب تشریف لے کے آئے نے جنہاں دا خطاب ہونے، تو میں اپنی گفتگو دا آغاز انہاں لفظاں تو کرنا کہ بندہ دنیا تو جو مرضی کر لے، کامیابی ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے دین دے اندر۔ کامیابی کا دے اندر ہے؟ سرکار دے دین دے اندر، میرے پیارے نبی دے دین دے اندر۔ پیسہ کامیابی دی دلیل نہیں، حکمرانی کامیابی دی دلیل نہیں۔ اگر کوئی بندہ کہندا ہے جی پیسے والا بندہ کامیاب ہے، کوئی چودھری کامیاب ہے، دنیا دار، تے پھر کہنا پے گا کہ ابو جہل کامیاب ہو گیا، ابو لہب کامیاب ہو گیا، تو اسی آکھو گے اے کامیاب پیسہ ہے ایسی، چودراہٹ ہے ایسی، مکے دے چودھری سن، لیکن اے کامیاب نہیں ہوئے۔ اگر حکمرانی دا نام کامیابی ہے تے پھر یہ مطلب ہے فرعون کامیاب ہو گیا، نمرود کامیاب ہو گیا، تو اسی آکھو گے اے بھی کامیاب نہیں ہوئے۔ اے سارے تباہ و برباد ہو گئے، سارے تباہی دا باعث بنے ہیں، انہاں دی ساری زندگی نیست و نابود ہو گئی۔
ہن تسی آکھو کہ کامیاب کون ہویا ہے؟ میں کہنا چاہنا ببانگے دہل کہنا چاہنا کامیاب کون بندہ؟ ابو جہل بھی ناکام ہو گیا، ابو لہب بھی ناکام ہو گیا، عتبہ تے شیبہ بھی ناکام ہو گئے، فرعون بھی ناکام ہو گیا، نمرود بھی ناکام ہو گیا، ادھر حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالی عنہ آپ نو کعبے دی چھت اتے سرکار نے کھڑا کیتا سی، پھر ویکھن والے آکھیا سی اوے لوکو ابو جہل بھی ناکام ہو گیا ہے، ابو لہب بھی ناکام ہو گیا ہے، محمد عربی دا بلال کامیاب ہو گیا ہے۔ میرے کہنے دا مقصد ہے کہ کامیابی ہے سرکار دے دین دے اندر، کامیابی ہے نبی پاک دے۔ مینوں تواڈے مزاج دا نہیں پتا لیکن میں ذرا اور مزاج رکھنا، میں نال بندیاں نو چلانا ہلانا نال گرمانا سارے جیاں نو کہ نال اسی سارے مل کے اپنے اللہ دا تے اللہ دے رسول دا ذکر کریے تے ماشاءاللہ بندے مسکرا رہے ہیں جنہاں نو پتہ چل رہا ہے تے میں چاہنا میرا ساتھ دیو تھوڑا جہا تاکہ اسی اللہ دے قرآن دی گل کریے تے سونے نبی دے سچے فرمان دی گل کریے۔ سمجھ آ گئی ہے؟ کامیابی ہے سرکار دے دین دے اندر، کامیابی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دین دے اندر۔ اس تو باہر بندہ جو مرضی کرے وہ بڑا کچھ ہو سکتا ہے لیکن کامیاب ہو سکتا نہیں، کامیاب ہو سکتا۔ تو مینوں ماشاءاللہ خوشی ہے ایتھے بہ کے بڑی خوشی ہو رہی ہے تاکہ ماشاءاللہ ساری برادری دے احباب بڑے چمکدار چہرے لے کے بیٹھے نے، دیگر ساڈے ماشاءاللہ بڑے سونے پہ لگ دو، مینوں بڑی خوشی ہو رہی ہے اس جگہ تے بیٹھ کے۔ بس میں چند ایک قرآن دی آیتاں تے چند ایک حدیثاں پڑھاں گا تو اس تو بعد گفتگو نو انشاءاللہ ختم کریں گے۔ آپ احباب نے توجہ دینی ہے، قرآن پاک واحد ایک ایسی کتاب ہے کہ جدوں قرآن پاک دا ذکر چھیڑ دیتا جائے اوتھے میرے اللہ دی رحمت دا نزول ہوندا ہے۔ گل کو سمجھ آئی ہے تو کہہ لو سبحان اللہ۔ اللہ دی رحمت دا نزول ہوندا ہے جتھے قرآن دی گل ہوئے، اور اے واحد معجزہ ہے ساڈے سونے نبی دا، واحد معجزہ ہے کہ جڑا زندہ و جوید ساڈے ہتھاں اندر موجود ہے۔ نبی آندے رہے، انہاں دیاں کتاباں چلیاں گئیاں، اور پھر اے بھی بڑی بات ہے انہاں کتاباں دے صرف نبی حافظ ہوئے نے، امتی حافظ نظر نہیں آئے گا۔ لیکن قرآن دی کیا عظمت ہے، قرآن دی کیا شان ہے، اس قرآن دا مقام کی ہے۔ دیکھو گلی گلی دے اندر اج حافظ قرآن تو انہوں نظر آنگے، یہ دی وجہ کی ہے اے ساڈے سونے نبی دا معجزہ ساڈے ہتھاں اندر موجود ہے۔ اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا معجزہ ہے جڑا کہ اللہ نے ساڈے نبی نو عطا فرمایا ہے۔ پھر قرآن پاک دی شان ہے وے کہ جدوں مکے دے اندر شاعراں دا بڑا زور سی، انہوں نے بڑے بڑے شعر تے انہوں نے دیکھا نا قرآن تے انہوں نے سوچا بھی پتہ نہیں یہ بھی عام کسی شاعر دا جڑا نا کلام ہے، انہوں نے گلاں کرنی شروع کر دیتیاں، آواز قدرت آ گئی وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا، لے آؤ اے دے جیسی کو صورت لے کے آؤ، اے دے جیسی کو آیت لے کے آؤ، لیکن کوئی لے آ سکیا۔ مسلمہ کذاب علماء اکرام بیٹھے نے، مسلمہ کذاب انہیں دعوی نبوت کیتا، اے دے ہواری کہن لگے سانو ختم نبوت بھی کام کرنا چاہیے، ضرورت ہے اس وقت کہ ختم نبوت اتے پیرا دیتا جائے۔ ختم نبوت دا ایک جملہ دے کے اگے نکلنا، ختم نبوت دا جڑا بندہ کام کردا ہے وہ کوئی چھوٹا موٹا بندہ نہیں، ختم نبوت دا جڑا بندہ کام کردا ہے، قاری صاحب علامہ صاحب تشریف فرمانے تائید فرمان گے، وہ پرسنل باڈی گارڈ ہے میرے نبی دا۔ جنہوں کو سمجھ آئیے کہہ لو سبحان اللہ۔ جڑا بندہ ختم نبوت دا کام کردا ہے، ختم نبوت تے پیرا دیندا ہے، وہ پرسنل باڈی گارڈ ہے میرے نبی دا۔ پاویں سمجھ آئے یا نہ آئے پر میں گل کراں گا، میں کہ اج کسی ایم پی ایم این اے دا کوئی پرسنل باڈی گارڈ ہوئے، جڑی کوٹھی ایم پی ایم این اے دی اسے کوٹھی دے کسی کمرے دے اندر پرسنل باڈی گارڈ نو جگہ مل جاندی ہے، تے میں کہ جدو قیامت دا دن ہونا ہے، جدو جنت دا سما ہونا ہے، جڑا پرسنل باڈی گارڈ ہوئے گا نا سونے نبی دا، وہ اللہ جانے اللہ اپنے نبی دے قرب اندر ہی سانو جگہ عطا فرما دے گا۔ ہاں ہاں، ختم نبوت دا کام کرنا ہے، بہت اہم مسئلہ ہے، یہ اتے ضرورت ہے کہ ختم نبوت دا کام کیتا جائے۔ ہر نبی نو اللہ نے ایک تاج عطا فرمایا ہے، جدو واری آئی نا تواڈے تے میرے سونے نبی دی،
مچل کے ذرا بہنا ہے. جدو واری آئی نا سونے نبی دی, اللہ نے ساڈے نبی نو 2 تاج عطا فرمائے. بزرگ بیٹھے ہو, نوجوان بیٹھے ہو, ماشاءاللہ بڑے اچھے انداز نال بیٹھے ہو. 2 تاج اللہ نے عطا فرمائے. کیڑے تاج؟ ایک وہ تاج جڑا اللہ نے ہر نبی نو عطا فرمایا ہے, لیکن دوسرا وہ تاج ہے جڑا اللہ کسی اور نبی نو عطا نہیں فرمایا. وہ تاج ختم نبوت ہے جڑا صرف اللہ نے ساڈے سونے نبی نو عطا فرما دیتا ہے. ایک ہے تاج نبوت تے دوسرا ہے تاج ختم. بولو بولو, پاویں آہستہ ہی بولو پر بولو ضرور. ایک ہے تاج نبوت تے دوسرا ہے تاج ختم نبوت. اے دے اوتے سانو بندہ پاویں سیاستدان ہوئے, بندہ پاویں دنیا دار ہوئے, بندہ پاویں جتھے بھی ہوئے, لیکن انہوں حق بنتا ہے اپنی دکان وچ بہ کے ختم نبوت دا پرچار کرے. اگر دفتر اندر بیٹھا ہے اپنے دفتر اندر بہ کے ختم نبوت دے اوتے پرچار کرے. اگر بندہ کسی کالج اندر یونیورسٹی دے اندر لیکچر آ رہے اوتھے بہ کے ختم نبوت دا کام کرے. رب کعبہ دی قسم ہے ختم نبوت دا کام کرنا تیرا کام ہے. اللہ دیا رحمتاں تیرے تے برسن گیاں, جنت اندر اللہ اپنے نبی دا قرب عطا فرما چھڈے گا. میں عرض کر رہا کہ مسلمہ کذاب نے او دے حواری آئے, انہاں آ کے آکھیا بھی انہاں دے جڑے نبی نے نا وہ تے قرآن انہاں تے نازل ہوندا ہے, تے توں ہی کوئی ایسی کوئی صورت کوئی ایسا کلام لیا نا تاکہ اسی لوکاں نوں وکھائیے. جی لوکاں نوں وکھائیے بھی آ دیکھو یہ کلام. ہن انہیں اپنے کولوں نا کلام بنایا. میں دسنا میں ایتھے ایک رک کے گل کراں گا, بندے جو مرضی کر لین اللہ دا مقابلہ ہو سکدا نہیں. کیویں؟ مثال ہے بندیاں نے محنت کیتی ہے, عقل اللہ نے عطا فرمائی ہے, تے بندیاں نے ٹیوب لائٹ بنا لئی ہے. یہ کنے بنائی ہے؟ بولو تو صحیح, کنے؟ یہ کوئی مشکل سوال تے نہیں. کنے بنائی ہے؟ بندیاں نے بنائی ہے. لیکن علامہ صاحب بندے جنہ مرضی زور لا لین ٹیوب لائٹ تے بنائی ہے پر جگنو نہیں بنا سکے. کیوں؟ کیونکہ جگنو کنے بنایا ہے؟ کنے بنایا جی؟ ایتھے تے میرا خیال ہے اللہ دی آواز آنی چاہیے نا جی. کنے بنایا ہے؟ اینی کی گل ہے, کنے بنایا ہے؟ اللہ نے بنایا ہے. اچھا اسی طرح اسی بندیاں نے محنت کیتی تے جہاز بنا لیا ہے. جہاز بندیاں نے بنایا ہے پر بندے جنی مرضی محنت کر لین تتلی بنا سکتے. یہ تتلی کنے بنائی ہے؟ بولیے کنے بنائی ہے؟ اللہ نے بنائی ہے. اللہ ورگی کوئی چیز بھی بنا سکتا کوئی نہیں. دیکھو نا بندیاں نے ٹرین بنا لی ہے, محنت کیتی ہے, ٹرین بن گئی ہے, پر بندے جننے مرضی کٹھے ہو جان کٹھے ہو کے بندے ایک چھوٹی جی چونٹی بنا سکتے نہیں بنا سکتے. یہ بندیاں بنا رہی ہے ٹرین, لیکن چونٹی کنے بنائی ہے؟ میرے اللہ نے. تے اللہ دا مقابلہ ہو سکتا نہیں نہ ہو سکتا. اچھا ہن مسلمہ کذاب نے پتہ کی کیتا, انہیں آکھیا الکاریہ ملکاریہ. یہ صورت ہے نا قرآن پاک دی, وما ادراک ملکاریہ. انہیں اپنے کولوں بنا لئی الفیل ملفیل وما ادراک ملفیل. انہیں آکھیا دیکھو جی میرے تے بھی کلام اترے ہے, تے او دے اپنے ساتھی کہن لگے او پاگلا اسی کنوں جا کے بکھاواں گے اے الفیل, کنوں نہیں پتا ہاتھی کی ہے, کنوں نہیں پتا ہاتھی کنوں کیا جاندا ہے, تے پاگل ہو گئے ہیں. اے کلام اسی کنوں بکھائیے. تے پتہ چلیا اے کلام سارے جھوٹے نے, پر جڑا اللہ دا قرآن ہے نا بس یہ ہوئی سچا کلام ہے. میں اللہ دا قرآن پڑھنا چاہنا, ذرا بولو نا سبحان اللہ. حضرات وقار توجہ کیجئے, رب کائنات دا قرآن تیرے سامنے بیان کرنا چاہنا. اللہ رب العزت دا قرآن آج ساڑھے ہتھاں اندر موجود ہے. ہر بچہ حافظ قرآن بنیا پھردا ہے. ایدی وجہ کی یہ رب کائنات نے قرآن میرے نبی دے سینہ پاک تے نازل کیتا ہے. تے نازل کرنے تو بعد رب کائنات نے فرمایا انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون. اللہ فرماندا ہے قرآن نازل بھی یساں کیتا ہے, ایدی حفاظت بھی یساں کرنی ہے. نہیں بولو گے تے پتہ نہیں کیڑا بندہ چپ کرے گا. ہاں ہاں میں تیرے سامنے قرآن پڑھنا چاہنا. قرآن سن کے بھی بندہ چپ کر جائے, وہ بندہ مینوں جناب وارا نہیں کھاندا. میں کہنا بندے کبوتراں دے کھڈے تے بول دے نے, کوئی کتیاں دے دنگل اندر بولدا ہے, کوئی کریانے دی دکان تے بولدا ہے, کوئی آڑت دی دکان تے بولدا ہے, کوئی اگے پیچھے بولدا ہے, کوئی ماں باپ دے سامنے بولدا نظر آندا ہے. پر لوگو قرآن و سنت دے پروانے
ہوئے ہو, ادھی رات نو مسجد دے اندر آ کے بیٹھے ہوئے ہو. ایدی وجہ کی ہے خوش نصیب و زبان نہیں جڑی اگے پیچھے بول دی ہے, بلکہ خوش نصیب دے او زبان ہے جڑی اللہ دا قرآن سن کے بول دی ہے یا نبی دا فرمان سن کے بول دی ہے. اس واسطے میں دکھی ہو کے نہ جاواں, مینوں تہاڈی محبتاں دی ضرورت ہے. فرقہ وریت دا قائل نہیں, لڑائی جھگڑے دا قائل نہیں, دنگا فساد دا قائل نہیں, بلکہ دعوت فکر دین واسطے آیا. اگر اسی سارے کٹھے ہو جائیے, سارے مل جائیے, ہاں فروئی مسائل تے اختلاف ہے نے, اے دے اندر کسے قسم دا شک نہیں, پر اختلاف پورے نہیں ہو سکدے, ختم نہیں ہو سکدے. پر انہاں اختلافاں نو چھوڑ کے جتھے اسی کٹھے ہو سکنے کم از کم ہونا چاہیے ہے. ختم نبوت دا تیرا میرا اجتماعی مسئلہ اے دے تے کٹھے ہونا چاہیے ہے. حضرات وقار اللہ دی وحدانیت تے پوری امت مسلمان دا اتفاق ہے, اے دے تے کٹھے ہونا چاہیے ہے. نبی دے صحابہ کرام دی شان تے سارے دا جناب اتفاق ہے. نبی دے صحابہ دی شان نو بیان کرنا چاہیے ہے, نبی پاک دی آل دی شان نو بیان کرنا چاہیے ہے. اس واسطے ملک اگے بڑے فتنیاں دے وچوں دی گزردا پیا ہے. میں ہاتھ بن کے عرض کراں گا, لوگو آؤ قرآن دے پلیٹ فارم تے اپنے نبی دے فرمان دے پلیٹ فارم تے کٹھے ہو جائیے. پھر انشاءاللہ وقت دور نہیں کہ پورے پاکستان دے اندر اسلام دا غلبہ جاری ہو جائے گا. جے کو سمجھ آئی ہے تے لڑائی جھگڑے نہیں, امت کٹھی ہو جائے. بس جدو امت کٹھی ہوئے گی نا کفر انجی مر جائے گا. یہ چھوٹے چھوٹے مسائل ہیں نے, فروئی مسائل نے, کوئی مسئلہ نہیں. یہ آپس اندر چار بھائی ہون تے پھر بھی اختلاف ہو جاتا ہے نا جی, اینی کی گل ہے. لیکن جدو اسی کٹھے ہو کے کفر دی اکھ چک پاواں گے تے پھر وہ تینوں ماردا ہے, تینوں اہل حدیث سمجھ کے نہیں ماردا, وہ تینوں ماردا ہے تینوں سنی سمجھ کے نہیں ماردا, وہ تینوں مسلمان سمجھ کے ماردا ہے. تے جناب کدے کوئی عالم دین شہید ہوندا ہے, کدے کوئی عالم دین شہید ہوندا ہے. اے دی وجہ کی ہے, جدوں کلے کلے رہاں گے تے انج مارے جاؤں گے, جدوں کٹھے ہو جاواں گے نا رب کعبہ دی قسم ہے پھر کفر انجی مر مک مٹ جائے گا. پھر قرآن زندہ باد, اسلام زندہ باد ہو جائے گا. ماشاءاللہ کہہ لو پھر سبحان اللہ. اللہ رب العزت دا قرآن فرماندا ہے اساں نازل کیتا ہے, ایدی حفاظت بھی اساں کرنی ہے. حضرات وقار اس آیا کریمہ دے پیش نظر حضرت امام قرطبی رحمت اللہ تعالی علیہ آپ نے کمال دی گل کیتی ہے. امام قرطبی لکھ رہے ہیں, لوگو ہارون رشید دا بیٹا مامون الرشید ہے. مامون الرشید دے سامنے ایک بندہ آیا ہے, آ کے جناب جدوں بیٹھا ہے مامون الرشید نے آکھیا یار تیرا تعلق بنی اسرائیل دے نال نہیں. انہیں آکھیا ہاں جی میرا تعلق بنی اسرائیل دے نال ہے. مامون الرشید نے آکھیا ہے میں تیرے سامنے دعوت ایمان پیش کرنا, اے کلمہ پڑھ لے ساڈے نبی دا, مسلمان ہو جا. ایمان میرے نبی دا کلمہ پڑھ لے. اس بندے نو غصہ آیا, غصے نال اٹھ کے چلیا گیا ہے. چند دنوں تو بعد یہ بندہ جدوں واپس آیا ہے, اے دے ہاتھ اندر اللہ دا قرآن تے زبان تے کلمہ جاری ہے. ہاتھ اندر اللہ دا قرآن پکڑیا ہے, زبان تے کلمہ جاری ہے. مامون الرشید نے آکھیا یار اے تے سانو بڑی خوشی ہے تو مسلمان ہو گیا ہے, کلمہ پڑھیا ہے, پر واٹ از دا ریزن, اے دی ریزن کی ہے, آخر کلمہ پڑھن دی نوبت کیویں آئی ہے. جدوں میں تینوں آکھیا کلمہ پڑھ ادوں تو پڑھیا کوئی نہیں, اج کلمہ پیا پڑھنے وجہ کی ہے. ہن جتنے اسٹیج تے جناب جلوہ فروز نے علماء کرام, جتنے جناب وچ بزرگ بیٹھے ہو, نوجوان بیٹھے ہو, بچے بیٹھے ہوئے ہو, اس گل اتے غور کرنی ہے. ایک کتاب اللہ نے نازل کیتی ہے, حفاظت بھی اللہ نے کرنی ہے. کتاب نازل بھی اللہ نے کیتی ہے, حفاظت بھی اللہ نے کرنی ہے. ہوں جناب مامون الرشید کہہ رہے ہیں میں جناب تورات لے لئی, انجیل لے لئی, زبور لے کے میں انہاں وچ تحریف کیتی ہے, اپنے کولوں گھاٹا وعدہ کیتا ہے تے جناب میں جا کے عیسائیاں نو دتی ہے, انہاں دے پادریاں دے سامنے پیش کیتی ہے, انہاں پیسے لے تے کتاباں رکھ لیاں نے. جدوں میں قرآن اپنے کولوں گھاٹا وعدہ کیتا ہے, قرآن اندر تھوڑی جی کمی پیشی کیتی ہے تے میں عالماں دے کول نہیں گیا, میں
چشتیاں دے کول نہیں گیا, میں حافظاں دے کول نہیں گیا, میں قاریاں دے کول نہیں گیا, میں عام جناب ایک دکان سی جڑے کہ پرنٹ والے کتاباں چھاپن والے انہاں دے کول چلیا گیا, جا کے آکھیا یار میں تانوں قرآن پاک دینا چاہنا. انہاں جدوں قرآن ویکھیا ہے گھاٹا وعدہ قرآن اندر موجود ہے, انہاں آکھیا پکڑ اپنا قرآن, اوے دفع ہو جا نکل جا, اس تو پہلے تینوں مار پینی شروع ہو جائے, اس تو پہلے تینوں جناب جتیاں پہنیاں شروع ہو جان. آندا جناب میں قرآن پڑھیا ہے تے میں من کے بیٹھا, میں کہنا اے قرآن بھی سچا ہے, جدیاں زہداواں دا نام اے قرآن بن کے آیا ہے, وہ صاحب قرآن محمد مصطفیٰ بھی سچا ہے, وہ جدے سینے تے نازل ہویا ہے وہ نبی بھی سچا ہے, جس خدا نے نازل کیتا ہے وہ رب رحمان بھی سچا ہے. تائیں تے پھر میں انج کہہ دینا, میں کہنا ہے قول نبی ہے قول خدا ہے, قول نبی ہے قول خدا, فرمان نہ بدلا جائے گا, بدلے گا زمانہ لاکھ مگر بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا. ماشاء اللہ ماشاء ماشاء اللہ. ویکھو تسی میرے وال نعرے انجی وجنے نے, تسی بندیاں والا نا ویکھو نعرہ کنے ماریا, نعرے انجی وجنے, تسی آکھو ذرا سبحان اللہ. توجہ ذرا میرے وال ہوئے. فرمایا قرآن اساں نازل کیتا ہے, حفاظت بھی یہ دی, بولو تو صحیح نا, حفاظت بھی یہ دی. ہلاکو خان ہے نا, ہلاکو خان بادشاہ ہویا ہے, انہیں سارا قرآن ختم کروا دیتا, جلا دیتا, ختم کروا دیتا. تے ہلاکو خان اپنے دربار چ بیٹھا ہے, توجہ ذرا, ہلاکو خان دربار چ بیٹھا ہے تے آندا کتھے وے مسلماناں دا قرآن میں ختم کروا دیتا ہے. جویں بیٹا مظہر ہے نا, ایڈا کو بچہ کھڑا ہویا, اٹھ کے الحمد دی الف تو لے کے والناس دی سین تک سارا قرآن سنا دیتا. تے سنا کے آندا ہلاکو آ کتابی شکل والا قرآن تو ختم کروا سکنا ہے, اے سینیاں والا قرآن کتھوں ختم کروائے گا. یعنی کہ قرآن دیا شان ہے, قرآن دی عظمت ہے. اور حضرت موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے, حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ منو آندے نے قرآن پڑھ, قرآن تے میں قرآن پڑھنا تے فاروق اعظم دی اکھاں چانسو آئی جانے, روئی جانا عمر فاروق نے قرآن سن کے. کون عمر, کون عمر, کیا شان ہے سیدنا فاروق اعظم دی. میرے پیارے نبی دا فرمان ہے, آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ان ابا بکر و عمر کان یفی راسی و عثمان بن عفان کا لسان فی فمی و علی بن ابی طالب کا روح فی جسد. فرمایا ابو بکر تے عمر میریاں اکھاں. اے شان صحابہ دا نعرہ تسا ماریا سی پر مینوں دکھ ہویا بندے نہیں بولے. میں کہنا چاہنا میرے نبی دا فرمان ہے, ابو بکر تے عمر میریاں اکھاں, عثمان میری زبان ہے, علی محمد دی جان ہے. نہیں سمجھے تو میں اگلی حدیث پاک پڑھنا چاہنا. میرے سونے نبی نے ارشاد فرمایا ما من نبی الا ولہ نذیر فی امتی, ابو بکر نذیر ابراہیم علیہ السلام, عمر نذیر ہارون علیہ السلام, عثمان نذیر موسیٰ علیہ السلام, علی النذیری. نہیں نہیں اجے ترجمہ ہوئے گا تو بولو گے. آقا کریم صلی اللہ علیہ وسلم فرماندے میرا ابو بکر میرے ابراہیم دی نظیر ہے, میرا عمر حضرت ہارون دی نظیر ہے, میرا عثمان حضرت موسیٰ دی نظیر ہے, علی میں محمد دی نظیر ہے. اے شان ہے صحابہ کرام دی. تے صحابہ کرام دا منکر اج طرح طرح دے ہیلے کردا ہے, بہانے کردا ہے. نہیں, جنہاں نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی صحبت ملی ہے انہاں ورگا کائنات وچ ہو سکدا, انہاں ورگا کائنات وچ کوئی ہو سکدا نہیں ہو سکدا. تاں تے اسی کہنے ہیں بنے یار نبی دیاں یاراں دا, بنے یار نبی دیاں, کہہ لو ذرا, او بنے یار نبی دیاں یاراں دا, بنے یار نبی دیاں
اے فیصلہ پنجاں تے باراں دا او بن یار نبی دیاں یاراں دا بن یار نبی دیاں جے شک ہووے تے چل مدینے مینوں اونج آپس دی گل ہے مینوں کوئی آکھے نا چل مدینے تے میں آکھاں چل چلیے تسی ایڈے ڈھلے ہو بھائی جے شک ہووے تے اللہ صاحب نو لے جا جڑا بولے جے شک ہووے تے چل مدی عقیدہ دے رہے ہیں عقیدہ جے شک ہووے تے چل مدینے ویخ لجوڑ مزاراں دا ویخ لجوڑ مزاراں دا بن یار نبی دیاں او بن یار نبی دیاں اے آندے نے او انج سن جیو انج سن انہاں نوں کنے دسیا بھی انج سن اے سنا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ فرمایا میرے گھر تو لے کے میرے منبر تک جنی جگہ جنت ہے تے ابو بکر پاک جتھے اج لیٹے نے نا او جنت ہے وہ اما عائشہ دا حجرہ ہے تے اوتھے سرکار تے ابو بکر صدیق لیٹے نے تے میں کہنا اے جنت ہے کوئی اٹھے گا قیامت والے دن ہلو وال دے قبرستان وچوں تے جائے گا جنت اندر کوئی اٹھے گا بدو ملی دے قبرستان وچوں تے جائے گا جنت اندر کوئی اٹھے گا قیامت والے دن لاہور دے قبرستان وچوں تے جائے گا جنت اندر میں ببانگ دہل کہنا چاہنا اپنا عقیدہ صحابہ کرام دے بارے ٹھیک کیتا جائے میں کہ صدیق اکبر دی شان دا اندازہ کون لگا سکدا ہے وہ جڑے جنت وچوں اٹھن گے تے جنت اندر داخل ہو جان گے ابو بکر ایتھے بھی جنت تے ابو بکر اوتھے بھی تے اے آندے نے نہیں اسی آنے کائنات دے ہر انسان دی گل غلط ہو سکدی ہے پر آمینہ دے لال دا فرمان جھوٹا ہو سکدا سورج ادھر دی بجائے ادھروں چڑھ سکدا ہے زمین پھٹ سکدی ہے آسمان گر سکدا ہے لیکن سونے نبی دے فرمان چ کوئی کمی پیشی آ سکتی نہیں آ سکتی کیونکہ میرے آقا دا فرمان ہے اچھا اے قرآن پاک ہے اور حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ بیان کر دینے اگر میں بغیر مشورے تو کسی نو امیر بناواں نا امیر تے او عبداللہ ابن مسعود نے عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ میں بغیر مشورے تو سنیا ذرا میں بغیر مشورے تو امیر بنا دا نا تے میں بنا سکنا عبداللہ ابن مسعود رضی اللہ کون عبداللہ ابن مسعود آپ بیمار ہو گئے تے سیدنا فاروق اعظم عیادت کرنے واسطے گئے تے عیادت کر کے کہنے لگے کیونکہ آپ دیا بیٹیاں سن عبداللہ ابن مسعود دیاں آپ نے گھر دا حالات دیکھے تے آپ کہنے لگے عبداللہ تسی بیمار ہو تے میں نا وظیفہ لان لگا بیت المال چ تانوں وظیفہ ملے کرے گا مہینے بعد وظیفہ آ جائے کرے گا یا جو بھی دن سن توجہ عبداللہ بن مسعود کہنے لگے عمر مینوں وظیفے دی ضرورت ہے انہوں نے آخیا کی گل ہے وجہ آپ نے فرمایا میں نا اپنیاں بیٹیاں نو سورہ واقعہ یاد کروا دیتی ہے کیڑی صورت ہے سورہ واقعہ یاد کروا دیتی ہے بس میں اے وظیفہ اپنیاں بیٹیاں نو دس دیتا ہے ہن میریاں بیٹیاں سورہ واقعہ پڑھ دیاں نے تے میرے نبی دا فرمان ہے جتھے سورہ واقعہ پڑھی جائے اوتھے کدے بھی رزق دا گھاٹا آ سکدا نہیں آ سکتا میں اپنی بیٹیوں نے سورہ واقعہ یاد کروا دیتی ہے کہ سانو کسی قسم دے وظیفیاں دی ضرورت ہے نہیں اے قرآن پاک دی عظمت ہے اے مقام ہے قرآن پاک دا صحابی بیٹھے سن امام راضی رحمت اللہ علیہ نے اس حدیث نو نقل کیتا ہے کہ صحابی بیٹھے سن تے اسرائیل آ گئے نبی پاک نے فرمایا کہ تیرا موت دا وقت بالکل قریب آ گیا اسرائیل علیہ السلام آ گئے نے انہاں آخیا جی جلدی جلدی کوئی ایسا میں عمل کراں کہ سیدھا جنت اندر چلا جاواں میں کیڑا عمل کراں آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا جلدی اٹھو تے قرآن لے آؤ اور بولو کی لے آؤ کی لے آؤ قرآن لے آؤ اچھا میں توانو پڑھانا تے تسی قرآن پڑھو توجہ ہے آپ دی میں توانو ماشاءاللہ جنہ دا بیان ہے بس وہ تشریف لے کے آ چکے نے تے بالکل تھوڑی دیر تو بعد انہوں دا خطاب شروع ہو جائے گا آپ دی توجہ ہے ادھر قرآن لے کے آؤ تے میں توانو قرآن پڑھانا تے تسی قرآن پڑھو قرآن پڑھ دیاں اگر تواڈی جان نکل جائے گی اللہ بغیر حساب تو توانو جنت عطا فرما دے گا قرآن پڑھ دیاں توجہ ہے جی قرآن پڑھ دیاں اگر تواڈی جان نکل جائے اور بزرگاں واسطے میرے نبی دا فرمان ہے
آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ایک حافظ قرآن پڑھتا ہے، ایک بڈھا بابا قرآن پڑھتا ہے، بڈھا بابا قرآن پڑھتا ہے، فرمایا اے اڑدا ہے تے قرآن پڑھتا ہے، اڑدا ہے تے قرآن پڑھتا ہے۔ سرکار نے فرمایا عام قاری قرآن پڑھے اللہ اکارا ثواب عطا فرمائے گا، جو دے بڈھا بابا قرآن پڑھے گا اللہ انہوں ڈبل ثواب عطا فرمائے گا۔ اڑن دا بھی ثواب ہے تے پڑھن دا بھی ثواب ہے۔ اور اے حدیث آپ نے سنی ہوئے گی پہلے کہ ایک صحابی خیمہ لگا رہے نے، خیمہ لگا رہے ہیں تے اوتھوں نہ کسی دے قرآن پڑھنے دی آواز آ رہی، حضرات وقار خیمہ لگدا پیا تے صحابی سندا ہے کسی دے قرآن پڑھنے دی آواز آ رہی ہے، کوئی اللہ دا قرآن پڑھ رہا ہے، سورہ ملک دی تلاوت پیا کردا ہے، صحابی سجے ویندا ہے آواز آ رہی ہے بندہ نظر نہیں آ رہا، صحابی کھبے پیا ویندا ہے آواز آ رہی ہے بندہ نظر نہیں آ رہا۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر جدوں صحابی رسول کے عرض کردے نے سونیا خیمہ لگانا پیا ایتھے جناب آواز آ رہی ہے قرآن پڑھنے دی بندہ نظر نہیں آ رہا، نبی پاک صلی اللہ علیہ وسلم آئے آ کے فرمان لگے تینوں پتہ نہیں ہے جتھے تو خیمہ لگا رہے ہیں تیرے خیمے دے تھلے مومن دی قبر ہے، مومن اپنی قبر دے اندر سورہ ملک دی تلاوت پیا کردا ہے، اے دنیا دے اوتے سورہ ملک پڑھدا مریا ہے، رب کائنات نے اینوں قبر اندر بھی قرآن پڑھنے دی دولت عطا فرما چھڈی ہے۔ بس میں آخر تے دعوت فکر دیاں گا، آؤ قرآن والے پاسے آ جاؤ، آؤ قرآن نال پیار کیجئے، اللہ دے قرآن نال محبت کیجئے، جنہاں نے قرآن پاک نال پیار کیتا ہے، جنہاں نے قرآن نال محبت کیتی ہے، آ تیرے سامنے سننے دارمی دی روایت پڑھنا چاہنا ہے۔ عن عبداللہ بن عامر رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم القرآن وحد اللہ من السماوات والارض ومن فيهن او كما قال عليه السلام۔ آمینہ دلال پیکر حسن و جمال محبوب پروردگار میرے تے تیرے نبی نے ارشاد فرمایا ہے اے بچیاں نے قرآن پاک حفظ کیتا ہے، دو بچے تھے بیٹھے ہوئے نے جنہاں قرآن پاک حفظ کیتا ہے، اس تو علاوہ بھی کئی بچے ہون گے جڑے حافظ قرآن بیٹھے ہوئے نے۔ اس مجلس دے اندر میں حدیث پاک پڑھ رہے ہیں ترجمہ کرنا چاہنا ہے۔ سرکار نے فرمایا لوگو اللہ نو سب تو زیادہ آسمانہ دے اندر زمینہ دے اندر سب تو زیادہ جڑی چیز پیاری لگ دیئے او اللہ دا قرآن ہے، اللہ دا قرآن اللہ نو سب تو زیادہ پیارا لگ دے۔ زمینہ تے آسمانہ دے اندر اگر کوئی چیز پیاری ہے اللہ دا قرآن پیارا لگ دے۔ اور میں کہنا چاہنا جے اللہ نو قرآن ایڈا پیارا لگ دے جدیاں اداواں دا نام قرآن، جڑا بولے تے قرآن بنے، جڑا چلے تے قرآن بنے، جڑا زلفاں نو تیل لائے تے قرآن بنے، جڑا غاراں وچ جائے تے قرآن بنے، جڑا یاراں وچ جائے تے قرآن بنے۔ جے قرآن ایڈا پیارا ہے پھر صاحب قرآن اللہ نو کڈا کو پیارا لگدا ہوئے گا۔ کیا شان ہے میرے نبی دی، کیا عظمت ہے میرے نبی دی۔ تاہی تے میں فرنج کہہ دینا چاہنا ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی ہے، ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی ہے۔ میرا نبی تے واللہ، میرا نبی تے واللہ کائنات دا نبی ہے، ایک فرد دا نبی نا ایک ذات نبی ہے۔ محدود جئی نبوت سونا نہیں لے کے آیا، محدود جئی نبوت سونا نہیں لے کے آیا، مننا پوے گا تینوں دن رات دا نبی ہے، ایک فرد دا نبی نا ایک ذات۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا ایک فرمان ذیشان ہے، فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ،
तुहाडे विचों सब तो बेहतरीन वो बंदा है जिहड़ा कुरान पढ़दा है ते दूसरिਆਂ ਨੂੰ कुरान पढ़ांदा है। हाँ तुसी आंदे होवोगे MPA बेहतर है, MNA बेहतर है, फलाना बेहतर है, फलाना बेहतर है, पर अल्लाह फरमांदा है नहीं, सरकार दा फरमान है, फरमाया बेहतर कौन है जिहड़ा कुरान पढ़दा है ते दूसरिਆਂ ਨੂੰ। असी आने जे ए बख्शे गए तो फिर असी आम जुमला बोल रहे हैं भी जे मौलवी बख्शे गए तो फिर असी बख्शे गए, असी तो पहला चले जाना है। ये कित्थों गल कढ़ लई है? आ एक आम चलती गल कि हज़रत यूसुफ अलैहिस्सलाम ने जदों आए सन ना बेटे यकूब अलैहिस्सलाम नूं कहण लगे कि बघियाड़ खा गया है, ठीक है, तो बघियाड़ नूं पुछया तो बघियाड़ ने आख्या जे मैं खादा होए ना तो मैं 14वीं सदी के मौलवियां च उठां। ये सानू किते रवायत नज़र नहीं आई। असां बई 15-15 साल हो गए मदरसिया च असीं भज्जे फिरने, सानू ये कितों लभ्या, ये सानू कितों रवायत नहीं मिली। असल बुग़ज़ है उलमा दे नाल, ठीक है जी। जिहड़ा बंदा इमाम आज़म अबू हनीफा रहमतुल्लाह आपने जिहड़ा बंदा उलमा इकराम दे नाल बुग़ज़ करदा है ओहदा ते खात्मा ईमान ते नहीं हुंदा। उलमा दी कोई थोड़ी शान है, उलमा दा कोई थोड़ा मुकाम है। आका करीम सल्लल्लाहु किताब है जी, मैं तां हवाला देन लगा ताकि बंदियां ने पुछना हवाला तो मैं हवाला तां देन लगा। आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमान है, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया, हज़रत अब्दुल्ला इब्ने मसूद हाजिर होए सन। तवज्जो है आपदी, थके तो नहीं ना? मेरा दिल चाहता मैं लामा साहब नूं तकरीर शुरू करवावां ते इन्हां दा कोई घंटा डेढ़ लवा के मैं फिर आखां हुण तुसीं जाओ तो मैं जाना तो ये जानन है जिदा मूड। बंदे परेशान हो गए पता नहीं इंज ही होना है, इंज नहीं होना, गल मुक्कन वाली है। तवज्जो आप अहबाब दिओ, ये जिहड़ा ना अपना आलमे दीन दी शान की है, असी कदर नहीं कर रहे। देखो महंगाई इतनी हो गई है हर पासे, असां कोई तनख्वाहां हर बंदे दी वधण गईयां पर मौलवियां दियां नहीं, इन्हां दी घट सकदियां ने, वध नहीं सकदियां। अच्छा वो ना सरकार दी बात सहाबी आके अर्ज करदे ने, हुजूर अब्दुल्ला इब्न मसूद कोई ऐसा अमल दसो कि अमल छोटा होवे ते अजर ज्यादा होवे। अमल छोटा ते अजर ज्यादा। हुण ये आप ही इस सबक नूं पका लेना है आपने, मैं जिहड़ी गल करन लगा अमल छोटा होवे ते अजर ज्यादा होवे। सरकार ने इरशाद फरमाया किसी आलमे दीन नूं तलाश कर, आलमे दीन नूं तलाश करके उहदी खिदमत कर। फरमाया एक दफा आलमे दीन दी खिदमत करन दी बरकत नाल अल्लाह तेनू 70 हज्जां दा सवाब अता फरमाए। ऐ शान है उलमा इकराम दी, ऐ अजमत है आलमे दीन दी। इस वास्ते इन्हां नूं कमी ना समझो, इन्हां नूं इंज नहीं कि बस ये बख्शे गए तो फिर असीं पहले ही बख्शे जावांगे, नहीं नहीं, इन्हां दी बड़ी शान है, इन्हां दी बड़ी अजमत है। तो कुरान पाक ऐ स्वीडन दे अंदर कुरान पाक नाल गुस्ताखी हुई कुरान पाक दी। अल्हम्दुलिल्लाह पाकिस्तान के अंदर मुसलमाना ने उशाकान रसूल ने भरपूर अंदाज अंदर एहतजाज किया है। क्यों किया है? और चाहिए यह सी कि सरकारी सतह तो पैगाम जाता लेकिन नहीं गया। असी ये चाहते हैं कि लोग दीन वाले पासे आएंगे ना, यह दीन सरकार का ऐसा नहीं कि चौधरियों के पैरों च जाके बह जाए, नहीं नहीं, इनू अगर लोग आ जान तो बड़ी बात है, अगर ना ना लोग दीन वाले पासे आन तो यह जाके नहीं बहता, ये फिर बिलाल नूं बुला लेंदा है, ये फिर सलमान फारसी नूं बुला लेंदा है, ये फिर सुहैब रूमी नूं बुला लेंदा है, तो फिर शाना कैसियां मिलदियां ने। चौधरी सारे खत्म हो गए तो बिलाल दी शान अज भी जिंदा है, बिलाल दी शान अज भी। ताही ते रूमी कश्मीर आरफे खड़ी रहमतुल्लाहि ताला ने आपने कमाल दी गल कीती है। आप कहंदे ने सारा कुरान मेरे नबी दी नात बन के आया है, सारा कुरान मेरे नबी दी शान बन के आया है। आप आंदे ने ज़ेरा ज़बरा ओ शैदा महदा सब शान तेरी विच आइयां आमानू ते वो खबर न काई अते खासा रमजान पाइया। कुरान है। अम्मा आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला दी बारगाह च बंदे कहने लगे सरकार दी कोई शान दसो, बुखारी शरीफ है। आपने फरमाया कुरान नहीं तुसा पढ़िया जी, कुरान पढ़ा ना फिर पढ़ो कान खुलुकुहुल कुरान, सारा कुरान ते मेरे नबी दी शान बयान कर रहे हैं, सारा कुरान ते मेरे नबी दी नात बयान कर रहे हैं। तो एक कुरान और साहिब कुरान असी ये नाल जुड़ जाइए ते फिर। और हदीस पाक मुस्नद बज़ार दी रवायत है, नबी पाक सल्लल्लाहु बोलो सल्लल्लाहु और दरूद पढ़ो सल्लल्लाहु अलैहि वसल्लम। आपने इरशाद फरमाया जेड़ा बंदा जिंदगी दे अंदर
ایک آیت پڑھتا ہے زندگی دے اندر صرف ایک آیت پڑھتا ہے. آپ نے فرمایا ایک آیت پڑھتا ہے جڑا بندہ زندگی دے اندر او دی قبر چ اندھیرا نہیں ہوئے گا. اللہ اکبر. او دی قبر چ اندھیرا. اچھا ہن سمجھدار بندے بیٹھے ہو, ایک آیت بندہ پڑھے زندگی دے اندر تو دی قبر چ اندھیرا, تے جڑا روزانہ ہی سورہ یاسین پڑھے, جڑا روزانہ ہی جناب سورہ مزمل پڑھے, جڑا روزانہ ہی سورہ ملک پڑھے, اور پھر اگلی گل جڑا مزر دی طرح حفظی کر جائے, او دی شان دا اندازہ پھر کون لگا سکتا ہے؟ اے جڑے 2 بچوں نے حفظ کیتا ہے. اچھا جدو قبر چ جائے گا تے قبر چ نور ہے, اندھیرا نہیں. جنہیں ایک آیت پڑھی ہے زندگی اندر تے فرشتے نے آخیا نور کا ہے, فرشتے کہن گے یاد کر زندگی دے اندر او قرآن دی ایک آیت پڑھی سی تے اس آیت دی برکت نال اللہ تیری قبر اندر نور پیدا فرما چھڑے. اس واسطے اے پیغام ہے, آئیے قرآن دی طرف آئیے. میں کوئی 12-14 حدیثاں پڑھن دے مور اندر ساں, لیکن وقت چونکہ زیادہ ہو گیا میں دوسرے پاسے نکل گیا. تے ہن بات اتنے ختم کرنے ہیں کہ قرآن دے قریب آ جاؤ, قرآن پڑھیے, صاحب قرآن نال پیار کیجئے, آپس اندر محبتاں تقسیم کیجئے, پیار تقسیم کیجئے. اتحاد امت اندر اگر اسی کو کردار ادا کر سکنے ہیں نا تے سانو سارے نو دا اے دے اندر کردار ادا. ساڈے سوشل میڈیا والے بڑے پیارے بھائی نے تو یہ بھی ماشاءاللہ یہی درد رکھتے ہیں, یہی گل کہندے سن پہ کہ ایسا ہونا چاہیے, اور اسی بھی کہہ رہے ہیں کہ اتحاد امت ہونا چاہیے. انشاءاللہ جتنی اتحاد امت ہو گیا تے پاکستان دے اندر بلکہ پوری دنیا دے اندر اسلام دا غلبہ آ جائے گا. مینوں ایک شعر دے بارے حکم ہویا سی, چند ساتھی ساڈے کوئی فرمائش کر رہے سن, بس میں او والدین دی عظمت دے بارے وے تے اگر اجازت ہے تو میں شعر سنا رہا جی. ذرا آپ نے پسرور تو نہیں جانا, میں تمہیں نال ہی لے جا. علامہ صاحب ماشاءاللہ سنیا سی کہ مظہر صاحب دس دیں کہ پسرور جانا ہے جناب نے, شاید بیان کرنا ہے, ظاہر علماء دی مصروفیت ہے. تو وہ والدین دی شان دے حوالے نال ایک شعر ہے. اس تو پہلے ایک روایت بھی سن لو کہ ماں باپ دی شان کتنی ہے, عظمت کتنی ہے ماں باپ دی. قیامت دا دن تے ایک بندے نو نا نامہ امال دا تولیا جا رہا ہے, نامہ امال تولیا جا رہا ہے تے او دیاں نیکیاں تے برائیاں برابر برابر نے. توجہ ہے نا جی, برابر نے. گل ایک بھی سمجھ آ گئی تو مقصد محفل دا جلسے دا پورا ہو جائے گا. اگر گل نہ سمجھان چ میں کامیاب ہو ناکام رہا یا آپ سمجھن اندر ناکام رہے تو پھر مقصد پورا نہیں ہوئے گا. انہاں نا جدو نیکیاں برائیاں برابر, ایک پرچی کڈی فرشتیاں نے تے اے رکھن گے او دے برائیاں والے پلڑے چ. معتبر کتاب دی بات ہے. اے دیاں برائیاں زیادہ تے نیکیاں تھوڑیاں. اللہ فرمائے گا لے جاؤ انہوں جہنم دے اندر. فرشتے پکڑ کے لے کے جان گے. یہ عرض کرے گا جہنم اندر میں چلیا تے جانا ہے, لیکن اگر دسیا جائے کہ اس پرچی اندر ہے کہ ہی ہے, اتنا وزن ہو گیا اس پرچی دا. اللہ اکبر کبیرہ. جدو اللہ فرمائے گا دسو بھائی فرشتے پرچی کھول کے دے سامنے کرو, پرچی سامنے کیتی ہے تے او دے تے لکھیا ہوئے گا زندگی دے اندر ایک دفعہ تو اپنے بڈھے باپ نو اوف آکھیا سی. ٹھہر کے ذرا کی آکھیا سی؟ اوف آکھیا سی. گال نہیں کڈی, برا بلا نہیں کی آکھیا اوف. اے اوف آکھیا اپنے بڈھے باپ نو تے چل جہنم اندر. اگے جدو جا رہے نے بندہ اے دے باپ نو بھی فرشتیاں پکڑیا ہے, انہوں بھی جہنم اندر لے کے جاندے ہون گے. یہ آکھے گا منو بھی تے میرے باپ نو بھی دوبارہ اللہ دی بارگاہ دے اندر حاضر کیتا جائے. آ کے عرض کرے گا یا اللہ جنیاں میرے باپ دیاں برائیاں نے مینو دے دتیاں جان, جنیاں میریاں نیکیاں نے میرے باپ نو دے دتیاں جان. اج میں اپنا وہ جڑا اوف آکھیا سی نا زندگی دے اندر او دا کفارہ ادا کرنا چاہنا تے اللہ دی رحمت جوش اندر آئے گی, آواز قدرت آئے گی فرشتے ہو اج انہیں ایڈی وڈی گل کر دیتی ہے, اینو بھی پکڑو اے دے باپ نو بھی پکڑو, دونوں نو جنت عطا فرما دے. اے سورہ اعراف ہے قرآن پاک دے اندر, سورہ اعراف. اعراف ایک جگہ دا نام ہے, جنت اور جہنم دے درمیان ایک جگہ ہے بابا جی جنوں کی آندے نے اعراف. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا ایتھے کچھ لوگ ہون گے نہ جنت اندر جان گے نہ بولو تے صحیح نہ جہنم اندر جان گے, ادھر بھی نہیں جانا ادھر ایتھے ہی رہن گے. عرض کیتی حضور یہ کیڑے لوگ ہون گے؟ فرمایا اے میری امت دے شہید ہون گے. کون؟ ہن سمجھدار بندے بیٹھے ہو, پڑھے لکھے بیٹھے ہو بھی شہید دا تے درجہ ہی بڑا ہے, شان ہی بڑی ہے شہید دی, جنت اندر جائے گا شہید, لیکن اے شہید ایتھے کیوں جنت اندر کیوں نہیں؟ فرمایا سونے نبی نے اے میری امت دے او شہید ہون گے جڑے ماں باپ دے گستاخ ہون گے.
ماں باپ دے نافرمان ہون گے شہادت دا درجہ انہاں نوں جہنم اندر نہیں جان دے گا تے ماں باپ دی نافرمانی انہاں نوں جنت اندر نہیں جان دے گی. اس واسطے اے ماں باپ دی شان ہے اے عظمت ہے. تاں تے جناب میں ایتھے گل کہنا چاہنا میں کہنا جڑی فرمائش ہوئی ہے شعر پڑھنا چاہنا ماں باپ نال پیار کیجئے اپنے ماں باپ دیاں خدمتاں کیجئے. تاں تے میں کہنا بابلا تیریاں جدائیاں مینوں ماریا بابلا تیریاں جدائیاں مینوں ماریا آپ ہون ڈگنا وا آپ ہی سنبھلنا وا کہندا کوئی نہیں اٹھ اکھ دیا تاریا تیریاں جدائیاں مینوں ماریا سکھاں نوں وجی گنڈ لگ گئی ہے میری کنڈ جت گئے دکھ بابا پت تیرا ہاریا بابلا تیریاں جدائیاں مینوں ماریا. حضرات وقار ماں باپ دی شان ہی بڑی ہے. اج بیٹا مظہر جناب اج حافظ قرآن بن گیا ہے. ادھر میں گل لے کے جانا نہیں چاہتا پر گل چلی گئی ہے مکا دینا چاہنا بات کیونکہ میرے اندر سکت کوئی نہیں طاقت کوئی نہیں ہمت کوئی نہیں. اج بیٹا حافظ قرآن ہے ماں دیاں بڑیاں خواہشاں نے ماں نے بڑا پیار کیتا ہے بڑی محبت کیتی ہے آندھی ہے پتر نو حافظ قرآن بنانا ہے میری بہن آندھی ہے پتر نو حافظ قرآن بنانا ہے. حضرات وقار اج بیٹا تے حافظ قرآن بنان والی ماں دنیا تو چلی گئی ہے. جدوں پھر ایسے موقع آ جاندے نے اودوں ماں دی یاد تڑپا جاندی ہے اودوں ماں دی یاد بندے نو رلا دیندی ہے. اج کیسا جناب دولہا بنی ہے بیٹا مظہر اج حافظ قرآن لوکی مبارکاں دے رہے ہیں آندھن مبارک ہوئے لیاقت صاحب تواڈے بیٹے نے حفظ کر لیا ہے بیٹا مظہر مبارک ہوئے پر ماں تے کوئی نہیں جنہیں اس انداز نال پیار کرنا ہے جنہیں اس انداز نال بیٹے نال محبت کرنی ہے. حضرات وقار بڑیاں خواہشاں سن پتر حافظ قرآن بن جائے لیکن اج پتر تے حافظ قرآن ماں دنیا تو چلی گئی ہے. حضرات وقار ماں دی شان دا اندازہ کون لگا سکتا ہے. بیٹا جدو دولہا بن جائے سارے یار ساتھی سنگی آ جاندے نے آ کے جناب کوئی ادھر بیٹھتا ہے کوئی ادھر بیٹھتا ہے خوشیاں مناندے نے لیکن وہ جڑا دولہا ہے جی تھوڑی دیر تو بعد برات ٹرنی ہے اودیاں اکھاں برس جاندیاں نے رونا شروع کر دیندا ہے پوچھا جاندا ہے یار اج تے خوشی دا دن ہے اج تیری شادی دا دن ہے نکاح دا دن ہے اج رون دی وجہ کی ہے. اگوں بیٹا رو کے آندا یار تانوں پتہ نہیں اج ماں چلی گئی ہے باپ دنیا تو چلیا گیا ہے کاش اج میری ماں زندہ ہوندی ویندی پتر دولہا کیویں بنیا ہوا ہے کنا کو سونا پیا لگدا ہے. حضرات وقار اے تسی تے میں کلے نہیں روندے ماں باپ دی جدائی دے اندر بلکہ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم حج میرے نبی نے فرمان دا ارادہ فرمایا ہے. ادھر صحابہ کرام مدینہ پاک دی گلیاں دے اندر اکٹھے ہو گئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر آپ نے فرمایا کیڑا رستہ اختیار کرنا ہے ادھر نو چلیے ادھر نو چلیے. صحابی کہنے لگے سونے دو رستے مکہ پاک اندر جاندے نے اے رستہ شاٹے نالے صاف ہے اے رستہ لمبا تے نالے خطرناک ہے. میرے نبی نے فرمایا سا ایسے رستے تے جانا ہے. عرض کی تھی صحابہ کرام نے لاجپالو اے تے رستہ بڑا لمبا ہے. اگوں میرے نبی دیوں اکھاں چھما چھم برس گئیاں نے سرکار رو کے فرمان لگے تانوں پتہ نہیں ادھر مقام ابوا ہے مقام ابوا تے میری اماں آمنہ دی قبر ہے تے میرا دل چاہندا ہے جدوں میں حج کرن واسطے جاواں پہلے اپنی ماں دی قبر تے جاواں. میرے آقا ماں دی قبر تے آئے آ کے ماں دی قبر تے کھڑے ہو گئے عرض کردے نے اماں
اج کدے دنیا تے ہوندی ویندے اللہ تیرے پتر نو کتنی شاناں عطا فرمائیاں اللہ تیرے بیٹے نو کتنے مقام عطا فرمائے اج میں چن نو اشارہ کراں ٹوٹ جاندا ہے چن اج میں سورج نو اشارہ کراں سورج بھی واپس آ جاندا ہے اج میں درخت نو اشارہ کرنا ہے درخت چل کے قدماں وچ آ جاندا ہے اما اج ابو بکر میرا غلام اج عمر میرا غلام اج عثمان میرا غلام اج علی میرا غلام بلال میرا غلام طلحہ تے زبیر میرا غلام اما کدے زندہ ہوندی ویندے اللہ تیرے پتر نو کتنی شاناں عطا فرمائیاں نے میرے آقا دیاں اکھاں ماں دی جدائی اندر برس گئیاں نے تائیں تے میں پھر گل ایتھے مکانا چاہنا میں کہنا عظمتاں کے سونا ماں دیاں عظمتاں کے سنا ماں دیاں تار دندیاں نے دعا ماں دیاں عظمتاں کے سنا ماں دیاں رو پے پیارے محمد مصطفیٰ یاد جد آیاں وفا ماں دیاں یاد جد آیاں اب بابج وقار نماز دی پابندی کیجئے وڈیاں دی عزت کیجئے چھوٹیاں تے شفقت کیجئے اپنے چہریاں دوتے داڑھی دا نور سجائیے اے داڑھی ہوئے جڑی میرے نبی دی سنت ہے داڑھی ہوئے جڑی ابو بکر پاک دی سنت ہے فاروق اعظم دی سنت ہے حضرت عثمان غنی دی سنت ہے حضرت علی دی سنت ہے داڑھی یہ وے جڑی حضرت امام حسن حسین دی سنت ہے داڑھی جڑی 1.25 لاکھ نبیاں دی سنت ہے آئیے مسجداں نو آباد کیجئے مدارس نو آباد کیجئے عملی جامہ اپنی زندگی دے اندر پہنائیے انشاءاللہ پھر اسی ترقی کرانگے ترقی پیسے اندر نہیں ترقی نبی پاک دی غلامی دے اندر ہے ترقی نبی پاک دے دین دے اندر ہے تو یہ دے نال جڑ جاؤ انشاءاللہ کامیابی ساڈا مقدر بنے گی میں علامہ صاحب دا اور جڑے مظہر صاحب دے استاد نے کی نام انہاں دا کاری بلال صاحب ابرار کاری ابرار صاحب ماشاءاللہ بڑے درویش صفت آدمی نے بڑے سادہ جے ساڈے دوست نے کاری ابرار صاحب انہاں دی محنت ہے انہاں دا ورک ہے انہاں نے بچوں نے محنت کروائی میں آپ دا بھی شکریہ ادا کرنا اور مبارکباد پیش کرنا اور ساڈے جتنے ماشاءاللہ چمکدار چہرے تشریف فرمان ہے خصوصی طور تے بھائی لیاقت صاحب اور ساڈے بھائی جان اور جنہاں نے بھی محنت کیتی ہے دوسرے جڑا بیٹا ہے انہوں نے حفظ کیتا ہے اللہ سب نو برکتاں عطا فرمائے آپ دا شکریہ آپ نے مینوں اتنی دیر برداشت کیتا اللہ تعالیٰ آپ نو جزائے خیر عطا فرمائے وما توفیقی الا باللہ